یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ، درود پاک دی آواز آئے سارے پڑھ لو اور پیار اور محبت دے نال پڑھ لو تاکہ آسمان والا سونا رب راضی ہو جائے، مدینے والا سونا مصطفیٰ بھی راضی ہو جائے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرا سونا اللہ اپنے لاڈلے پیغمبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ دعا فرماؤ اللہ سانو اپنے گھر نال پیار اور محبت کرنے والا بنائے، اچھی آمین کہہ دیں۔ بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ اندر رسول دی گل سننی۔ اج دے عظیم و شان خطبہ جمعہ اندر اللہ سونے پاک اللہ دی خاص رحمت اور توفیق نال اور تواڈے جیسے بائیاں مخلص یاراں دی دعا نال اپنے ماں باپ اور اساتذہ دیاں دعاواں نال ایک سپیکر دا والا نہیں ہے تو محفظ صاحب 2 سال ہو گئے۔ دعا فرماؤ اللہ سانو صحیح معنی چ نبی علیہ السلام دا امتی بنا لے، اچھی آمین کہہ دیں۔ اج دے خطبہ جمعہ اندر انشاءاللہ سونے پیغمبر لاڈلے پیغمبر دا احترام کیویں کرنا ہے اور صحابہ نے احترام کیویں کیتا ہے اور سرکار دا اللہ دی زمین تے اینا پتھراں پہاڑاں اینا پرندیاں اور اینا درختاں نے احترام کیویں کیتا ہے، اس مضمون تے کچھ بیان کرنا جاننا بس کرو آپ صاحب چھڑ دے۔ دعا فرماؤ اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اچھی آمین کہہ دے۔ نبی علیہ السلام ایسی عظیم ہستی نے، ایسے عظیم پیغمبر، ایسے عظیم لیڈر نے جنہ دے بارے سونے اللہ نے آکھے ہیں تو سا میرے یار دے کول اچھی بھی نہیں بولنا، تو سا میرے پیغمبر کولنا، میرے لال میرے لاڈلے تے شہزادے نبی کول اچھی بھی نہیں بولنا۔ جے تسی میرے نبی کول اچھی بھی بول پینا اچھی کئی بندے مسیحتے ہیں ساری مسیح سر تے چک لین، ساری مسیح
سر تے کئیاں دی شیطان نے ڈیوٹی ہے لائی وہ مسیطے آگے انہاں دسنا ہوندہ ہے اسی مسیطے آگے ہیں ماشاءاللہ وہ اپنا وکھانا چاہتے نے مسیطے آگے حالانکہ مسیطاں جے نبی پاک دا فرمان ہے اچھی نہیں بولنا چاہیے بلکہ ڈرنا چاہیے میں اللہ دی عدالت جے پیش ہویا اللہ ساڑھی حاضری قبول فرما لیں حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالی سارے بولو رضی اللہ تعالی عنہم قبیلہ بنو تمیم دینا کچھ لوگ آئے نبی پاک کو سونے پیغمبر کو آکے کہن لگے حضرت اسا اپنے قبیلے دا سردار بنانا ہے کنوں بنائیے اسا اپنے قبیلے دا نا سربراہ بنانا ہے کنوں بنائیے تے حضرت ابو بکر صدیق کہن لگے میرے والے ویکھو جمعہ نہ کو جلسہ نہیں تنہ کہنڈیاں دا ایویں 50-60 منٹ ہوندے نے میرے والے ویکھو سونے دا یار حضرت ابو بکر صدیق کہن لگے حضرت فلانا بندہ بناؤ انہوں سردار فلان بندے نو فلان دے پتر نو تے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے سونے نبی جی فلان بندے نو بناؤ ایک یار آند ہے فلان نو بناؤ دوسرا آند ہے فلان نو بناؤ یعنی یہ دوویں نبی پاک دے یارنا آپس چے آپ نبی پاک نال نہیں ایک ہوندہ نا نبی پاک نال گال کرن یا بحث کرن آپس چے گال کرن لگ پہ وہ آندہ فلانے نو بناؤ وہ آندہ فلانے نو بناؤ تے دوویں یار حالے بول رہے سن اینا دوواں دی آواز میرے نبی پاک کو اچھی گئی نبی پاک دے نال گل نہیں کی تھی نبی پاک دے اگوں اچھی نہیں بولے بلکہ آپس سے گلیں کر رہے سن اینا دی آواز نبی پاک تو تھوڑی جنا اینا دی اچھی آواز نبی پاک کو گئی آسمان تو جبریل آگئے کہو سبحان اللہ اللہ دا پیغام لے کے نا جبریل آگئے اور اے ایت اس ٹائم نازل ہوئی سی جبریل قرآن لے کے فوری آگئے اور سونے تے مدینے شہر سے قرآن لے کے پتہ اللہ کی آنکھیں اللہ پاک فرمان دینے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم میرے لاڈلے دے یار ابو بکر صدیق بولو رضی اللہ میرے سونے دے یار صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تو سی ساری امت دے سرداروں لیکن تو سی بھی سن لو تو سی او جی جنت دے اٹھاں دروازیاں چوں تو انو آواز آنی تو سی سن لو میرے سونے دے یار فاروق اعظم تو سی بھی سن لو یا اللہ کی حکم آمانو ایمان والے سن لو جے تو سی میرے یار دے کولنا میرے نبی دے کولن پامے آپس چے بول دے پہیو جے تو آڈی آواز میرے نبی دے بیٹھے آن تو سی اچھی بھی بول پہنا حالانکہ عمر جی تو سی ہو جے تو ساں بائی گلنا کی دیاں میں اللہ نے شاہ ولی اللہ لکھے ہیں بائی قرآن دی آیتاں بنا دیتیاں تو سی ہو جے تو آنو بے کے شیطان بھی نس جاندے لیکن سن لو لا ترفعوا اصواتکم میرے یار دے کول اچھی نہیں بولنا سونے دے یار عثمان جی تسی بھی سن لو میں تو آٹا رب تو آنو آپ اجازتاں دے رہے ہیں نمازانی نہ پڑھو تو سان جس دن مسجد نبوی اندر سونے دے لیا کے سامنے مال دے ٹیر لائے سن میں دوڑا رب آپ اجازتاں دے رہے ہیں نماز
نامی پڑھو تے جندیو لیکن سن لو لا ترفعوا اصواتکم میرے پیغمبر دا احترام کرنا میرے پیغمبر دے کول تو سا اچھی نہیں بولنا شیر خدا تو سیوں جنا کہ توانو نبی پاک اپنا ویر آکھے اپنا پراکھے لیکن تو سی بھی سن لو لا ترفعوا اصواتکم تو سامی میرے پاک محمد درود پاک دی آواز نہیں آئی ٹھنڈ پانی چاہی دیئے جناب محمد صلی اللہ علیہ وسلم تو سا میرے یار کو اونچی نہیں بولنا سونے دے یار اور طلحہ ساتھ سعید جی سن لو عبد الرحمن جی سن لو سارے سن لو نا لا ترفعوا 1,44,000 دی جماعت سن لو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی قیامت دکران جنہیں بھی مسلمان آنے جن سارے سن لو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی تو سا میرے یار دے کولنا اونچی نہیں بولنا اونچی بولنا تے در کنار تو سا میرے یار تو اگے بھی پیر نہیں رکھنا جنہ کام میرے یار نے کیتا انہا ہی کرنا جے تو سا پمیں نیکی دا کامی میرے یار تو اگے پیر رکھیا میں تو اڈاوی عمال برباد کر دیاں گا میرے پاک محمد درود پاک دی آواز آ جائے ایک دفعہ سارے پڑھ لو پیار دے نال محبت دے نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار حال قربانی دا دینے نائی دا دینے آپ سرکار انکار کے عید پڑھائی نا سونے پیغمبر نے سلام پھیرے خطبہ ارشاد فرمایا نا ایک صحابی گوشت لے کے سونے دا یار پہلو ہی انہیں کھانا بنا کے نا سالن بنا کے لیا کے میرے پاک محمد نو دے دیں دے آپ فرمان لگے کی لے آندائی آندہ سونے آج میں سوچی ہے آج میں سارے تو پہلے قربانی کر کے میں سونے پیغمبر نو گوشت کھلا دینے آپ فرماندے نے قرآن نہیں پڑھیا اللہ نے قرآن چی آنکھی ہے پہلے قربانی کرن تو پہلا نماز پڑھ لو تے قربانی باتیں کرنی میرے محمد تو اگے کیوں لانگے لہذا میں تو اگے کیوں لانگے ہون سن لے قربانی تیری نہیں ہوں قربانی سونا نبی آندہ ہون قربانی نہیں ہوں ہون تیرا گوشت اور جنہیں بھی میرے پاک محمد تو اگے پیر رکھیا نا اندہ عمل ہی نہیں ہونا تے جڑا میرے پاک محمد دے کول اچھی بولے اللہ دے سارے عمال برباد کر دیں گے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا ڈرتے سن صحابہ کرام کتے نبی پاک دے کول اچھی نہ بول پئیے اینا ڈرتے سن صلح حدیبیہ دینا آج میرے پاک محمد آج اینا کافران دے نال سرکار آج صلح کرنی چاندے رہے اینو حدیبیہ دے ناتے یاد کیتا جاندے ایک کافر سامنے آئے نا انج کر کے سفید کار اینا کافران لے آندانا آپ فرمان لگے ہاں توڑیاں شرطہ ہیں تے لکھا دیوں اینا کافران پہلی شرط دیئے لکھا دیتی کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم ساڑھی پہلی شرط ہے کہ تو سانگ ساڑھی پہلی شرط ہے تو آڈا بندہ جے ساڑھے ہتھے چڑھ گیا اساں واپسی نہیں کرنا جے ساڑھا تو آڈے والے
گیا نا او تانوں فوری طور تے واپسی موڑنا پینا آپ فرمان لگے اے شرط مینوں اے وی منظور ہے او نہ جنیاں شرطاں لائیاں آپ فرمان لگے مینوں منظور ہے او نہ کیا شرط نا آپ فرمان لگے مینوں منظور ہے جناب فاروق اعظم ایک دفعہ قید رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے پچھلے منے کھڑے سن سرکار دے اے سجے بازو تو پھڑ کے کہن لگے اے سونے دا سجا بازو پھڑ کے ہلا کے کہن لگے سونے کیا اسی حق تے نہیں نا آپ فرمان لگے عمر اسی حق تے آکیا سونے ساڑھے فوت ہون والے میدان دے اندر ساڑھے شہید ہون والے او کتھے جان گے آپ فرمان لگے عمر جنتا جے جان گے آکیا سونے اسی بزدل نہیں اسی دلیران اسی مسلمان اے ساریاں کمزور شرطاں منی جان دے اے ساریاں کمزور شرطاں عمر دے سامنے منی جان دے تے سرکار نے پیشاں ویکھیا اپنے یار عمر والے آپ فرمان لگے عمر او سونے یہ شرطاں میں اللہ پاک دے حکم نال اللہ دے مشورے نال منن دیا میرے پاک محمد یار جناب فاروق اعظم کہن لگے لوگوں سن لو مینوں ساری زندگی مینوں ساری عمر نا اے پچھتاوا لگا رہا اللہ سونے میری ساری عمر دیاں نیکیاں میریاں حجاں کیتیاں نمازاں پڑھیاں نفل نوافل پڑھے اللہ سونے میرے عمرے کیتے انہاں دا ثواب پاویں نام ہی دیوی میں تواڈے یار میں تواڈے پیغمبر دا بازو پھڑ بیٹھا میں تواڈے پیغمبر دا بازو پھڑ کے ہلا بیٹھا اللہ سونے مینوں اے معاف فرما دے اللہ مینوں پوچھی نا کہ میرے یار دا بازو کیوں ہلایا سی انہاں صحابہ ڈر دے سن کہ اللہ سارے اعمال ہی نہ برباد کر دے اوے میرے پاک محمد دا احترام اوے کنا احترام اللہ سونے سانو بھی پیغمبر دا احترام والا بنا لا اچھی آمین کہہ دوں میرے پاک محمد درود پاک دی آواز آ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار جیسا ٹائم اللہ پاک دا حکم آ گیا نا اللہ پاک فرماندے نہیں اور سونے ہن مکہ چھڑ کے ہن تسی مدینے آ جاؤ مکہ چھڑ کے تے میرے سونے نبی آپ دے یار غار صدیق اکبر نو نال لے آئی تے سونے نبی ٹر پینا اللہ سرکار جو ٹرے او غار سور تے چڑھ گیا میرے پاک محمد اللہ اے جننے آئے نے غار سور دیاں زیارتاں کرا دے رج کے کرا دے تے سب نو کرا دے ایک باری اونچی آمین کہہ چھڑو اور دوویں یار پہاڑی والے چڑھ رہے سن تے سونے پیغمبر دا یار رک گیا اکھاں چ پانی آ گئے کہن لگے سونے پیغمبر اگے نہیں جانا میں اگے نہیں جانا سرکار نے ویکھیا یار والے ابو بکر تم بھی ایویں کہن لگ پے میں نہیں جانا تیرا تے اللہ نے حکم دیتا سی کہ سارا جگ بھی چھڑ سکدا ہے پر تینوں تیرا یار صدیق نہیں چھڑ سکدا سونے تو بھی میں کہن لگ پے انہیں آکھیا نہیں جانا سرکار نے پھر ویکھیا تعجب نال ابو بکر تینوں کی مسئلہ ہے آکھیا نہیں جانا آکھیا کیوں نہیں جانا انہیں آکھیا جاواں گا ضرور جاواں گا ایک ابو بکر دی شرط ہے تانوں مننی پینی سرکار آکھے ابو بکر ایک شرط آکھیو تو یار جگری یار 10 بھی شرطاں لائیں گا تے تیرا یار محمد منن لئی تیار ہے بول آنا کی انہیں آکھیا اکو شرط سونیا میں وینا پیاں تواڈے پیراں چوں خون سمدا پیا اے تانوں تھلوں پتھر وجدے پینے تواڈے پیراں چوں خون سمدا پیا میرے کولوں برداشت نہیں میرے کولوں نہیں ویکھیا جا رہا سونیا نال جاواں گا تے ضرور پر شرط ہے سونیا ابو بکر سواری بن جائے پاک محمد سوار بن جانتے
تا جانا ایویں نہیں جانا میں جانا میں سواری بنا میں سواری تسی سوار اوے ابو بکر جی تہاڈی شان دے کیا نے تساں میرے پاک محمد نو چکیا سونے دا بوجھ اٹھایا اوے ابی بن کعب رضی اللہ تعالی عنہ اے میرے سونے دا یار اے مدینہ پاک دا چیف جسٹس سب تو بڑا جج مدینہ پاک دا اے ابی بن کعب سب تو بڑا جج جو فیصلہ کر دیندا ہے ایندی قلم جو لکھ دیندی اینو وقت دا حکمران بھی سلام کردا ہے جناب حضرت عباس آئے آ کے دروازہ کھڑکایا باہروں پوچھیا آواز ماری کون کہن لگے پیغمبر دا چاچا سرکار دا خون سونے دا چاچا سکا چاچا باپ دی تھان تے حضرت عباس ابی بن کعب آکھیا بلا لو ایڈی وڈی ہستی آئی بلا لو حضرت عباس آئے سامنے کھڑے جج صاحب کرسی تے تشریف فرما سن ابی بن کعب حضرت عباس کہن لگے اوے ابی بن کعب جی جج صاحب چیف جسٹس صاحب مدینہ شہر اندر مینوں بڑا افسوس ہو رہا ہے پاک محمد تو بعد اج بے انصافی شروع ہوگی آکھیا گل تے سنا آندا حضرت او حکمران صاحب نو حکمران نو کون ٹھلے حکمران نو کون پوچھے اونوں پوچھو اون دی جرت کیویں پئی اونے میرا پرنالا پٹیا میرے گھر دا پرنالا لگا سی میرے گھر دا پرنالا فاروق اعظم حکمران اونوں اپنی حکومت تے فخر ہے اونوں اپنے آپ تے فخر ہے اونے میرا پرنالا او کھیڑ کے سٹیا حضرت جی میں نہیں جانا ایتھے کھڑا انصاف دیو انصاف دلاؤ حضرت ابی بن کعب نے فوری طور تے بندہ بھیجیا بلا کے لے آؤ ابی بن کعب نے آکھیا بلاؤ کنوں بلاؤ وقت دا حکمران فاروق اعظم ان کر کے عدالت تے پیش ہویا ہے دروازہ کھڑکایا ہے اندر آواز آئی آکھیا ٹھہر جا انتظار کر جج صاحب حالے مصروف ہے اور 22.5 لاکھ مربع میل دا حکمران دروازے تے کھو کے انتظار کیا کردا ہے اور جدوں انج دے انصاف ہون گے اللہ دی قسم سیلاب بھی نہیں آن گے اور زلزلے بھی نہیں آن گے آفتاں بھی نہیں آن گیاں بیماریاں پریشانیاں نہیں آن گیاں اللہ دیاں رحمتاں نازل ہون گیاں جس ٹائم انج دے حالات ہون گے انسان زمین تے ہاتھ چکے گا آسمان والا بارشاں برسا دے گا تھوڑی دیر تو بعد آواز آئی بلا لو تے 22.5 لاکھ مربع میل دا حکمران صاحب اندر آئے نا ابی بن کعب دے سامنے کھڑے ہوئے جج دے سامنے آندے آئے نہیں آکھیا جی ایتھے آؤ میری کرسی آ انصاف عدالت جے پیش ہویا عدالت ایک منے سونے دا چاچا کھڑے ایک منے وقت دا حکمران کھڑے فاروق اعظم کہن لگے حضرت میں مسیح تے آیا سا میں مسیح تے بارش پے رہی میں لنگیا تے میرے نال نمازی سن اے چھٹاں پئیاں اندے پرنالے تو تے چھٹاں ساڈے کپڑیاں دے پئیاں میرے نال نمازی سن میں تاں کر کے غصے وچ جا کے نا کہ نمازیاں دے کپڑے خراب پے ہوندے نے مسیح تے میں تاں کر کے پرنالا پٹیا میں تاں کر کے پرنالا پٹیا اللہ تے سونے دا یار ابی بن کعب آ گیا حکمران جی چپ کر پہلا ادھر سن لوا جن نے دعویٰ کیتا ہے پہلا موندی سننا حضرت عباس کہن لگے حکمران سان تہاڈی ہمت کیویں پئی پرنالا پٹن دی ایک سے پرنالے وچ بارشاں پیندیاں رہیاں اور چھٹاں ڈگدیاں سن ایو پرنالا ہے جڑا میرے بھتیجے میرے سونے میرے لاڈلے پتر تے میرے لاڈلے نبی محمد نے اپنے ہتھیں لایا ہے ایو پرنالا ہے ایو پرنالا ہے جڑا پرنالا میں اپنے بھتیجے دے کندھیاں تے کھو کے لایا سی تیری جرت کیویں پئی پرنالا پٹن دی فاروق اعظم دیاں اکھاں نیویاں ہو گئیاں کہن لگے حضرت نہیں سی پتا جے پتا ہوندا میں پرنالے والے بری اکھ کر کے نہیں سی ویکھنا جے مینوں پتا ہوندا ساڈے نبی نے ہاتھ لا کے لایا مینوں اللہ دی قسم نہیں سی اتارنا اینا احترام صحابہ دے دلاں چ آکھیا نہیں سی اتارنا پتہ نہیں سی ابی بن کعب
کہن لگے جج صاحب کہن لگے حضرت عباس جی او تے پٹیا گیا ہن تسی معافی کیویں دیندے ہو کیویں معاف کرتے حکمران صاحب نو حضرت عباس کہن لگے معافی ایویں مل سکدی حکمران نو کہو حکمران صاحب نو کہو گارا بنائے ایک گارا بنا کے لے آوے تے تھلے بوے کھائیں ایک مکان دے نال تے میں چڑھائیں دے موڈیاں تے میں پرنالا لاواں پھر معافی دیاں گا آکھیا چل حکمران جی جا کے گارا بنا حکم دیتا گارا بنا 22.5 لاکھ مربع میل حکمران گارا پیا بنا دے گارا بنا کے لے آگے نہ آکھیا پرنالا پھڑ حضرت عباس نے پرنالا پھڑیا چڑھ گیا حکمران دے موڈیاں تھے حکمران دے موڈیاں تے چڑھ گئے کہن لگے حکمران جی جس ٹائم میں آپ دے بھتیجے دے موڈے تے کھڑا سن تے میں آکھیا سی بیٹا بھتیجے تیری شان زیادہ ہے پویں میں تیرا چاچا ہی ہے نا پر تیری شان زیادہ ہے پویں تو نکا ہی ہے نا پر بولو تیری شان سارے بولو تیری شان حضرت عباس کو لوگ کسی نے پوچھے حضرت تو آڈی شان زیادہ ہے کہ تو آڈے بھتیجے دی شان زیادہ ہے تے حضرت عباس نے یہ نہیں آکھیا آخر تے پتر ہی ہے نا پتر ہی ہوندہ ہے نہیں کئیاں نو علم دا ازا ہوندہ نا انہیں چھاڑ پنا لے کل دا بالے آخر دے پتر ہی شگیرتی ہے لے کل دا بالے آکھیا نہیں میں عمر چے بھی بڑھاں تے رشتے بچ بھی بڑھاں چاچا نا عمر چے بھی بڑھاں تے بولو رشتے چے بڑھاں پر مدینے والے سن لو اللہ نے شان دیتی ہے میرے بھتیجے نو میرے نالوں میرا بھتیجا شان چے عظمت چے مقام چے وڈا کتھے میں عباس تے کتھے محمد مصطفیٰ وہ وڈا کہنے لگے حکمران جی میں آکھیا بھتیجے تو چھوٹے ہیں تے میرے موڈیاں تے تو کھو کے لا اس ٹائم میں نو سونے پیغمبر آکھیا سی چاچا کسے دے واسدی گل نہیں نبوت دا پار چک لے جے نبوت دا پار کسے نے چکیا تے ہوندا نا ابو بکر صدیق کسے دے اتنی ہمت نہیں وہ بھائی بن کعب دے کولنا حضرت عباس پر نالا لا کے پیشہ موڑا ہے پھر بوا کھڑکا ہے حضرت عباس آیا ان کہہ رہی ہیں اس ٹائم انہیں کہا حضرت تو آڈا انصاف ہے کہ تسی حکمران نو بھی نا انہوں بھی انصاف مینوں ان دے کلو لے کے دیتا حکمران کو جنہوں ویک کے تا سارے ڈر دینے تو آڈا انصاف ہے کہ میں اینا راضی ہو گیا تو آڈی گواہی پوان لگا میں سارا مکان ہی اللہ دے کارنوں دے دیتا ہے کلہ پرنالا نہیں میں سارا مکان ہی رب دے کار دینا مسیح دینا انتقال کر دیتا ہے ایک باری تسی کہہ دے سبحان اللہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سارے بولو بار والے بھی بولو جڑے جمعہ پڑھن آئے انہوں ثواب لین آئے اچھی بولو سبحان اللہ جڑے نبی پاک دے نال جنت چے گوانڈ لینا چاندے ہو درود پاؤ پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑے نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی پینا چاندے ہو او بھی درود پاؤ پڑھو شمس الہدا اندر جمعہ پڑھنا دے ہو آج تو بعد ایتھوں لے کے او بار تکرام جنہیں آئے ہو میں عمل دسن لگا تو ساں ضرور کرنے ایک میرا یار بیٹھا پہلی صاف اندر میں نو یقین ہے وہ ہر جمعے عمل کردہ ہوئے گا تو سی بھی کریا کرو ہر جمعہ پڑھن تو پہلا 100 مرتبہ کم از کم نبی پاک دے درود بھیجیا کرو نبی پاک نو سلام کھلیا کرو مدینہ پاک اندر پہلی صاحب جے آگے بیاں کرو نفل پڑھ کے یہ رب توفیق دیوے سجدے دی حالت جے درود پاک پڑھو سجدے دا بھی ثواب نفلان دا بھی ثواب درود پاک پڑھن دا بھی ثواب
اللہ پاک کدی پیسے نہیں مکن دیں گے، پریشانیاں نہیں آن دیں گے۔ آج تو بعد ہر جمعے جمعہ پڑھنا شمس الہدا دے اندر درود پاک میرے والے ویکھو، پڑھ دے آنا ہے تے پڑھ دے جانا ہے۔ اللہ تواڈی کدی کتے کنڈ نہیں لگن دے گا۔ میں جانا پھر پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ سرکار اپنے یار دے موڈیاں تے بہ گئے نا، اور 3 میل دی پہاڑی اللہ جاندا سانو ویسے چڑھنا مشکل ہے۔ واہ ابو بکر اپنے یار نو موڈیاں تے جا کے پہاڑی تے چڑھ گئے، اندر جا کے ساری غار صاف کیتی نا، ایک سوراخ باقی رہ گیا نا، ایک سوراخ باقی رہ جاندا ہے۔ او سوراخ تے اڈی رکھینا اپنا پیر رکھیا، آواز ماری سونے پیغمبر آ جاؤ نا۔ آپ سرکار اندر تشریف لے آئے نا، سونے پیغمبر آپ سرکار اپنا سر پاک اپنے یار دی گودی چ رکھیا تے سو گئے۔ ایک باری کہہ دیو سبحان اللہ۔ ابو بکر جی تہاڈی شان دے کیا کہنے کہ تہاڈا چہرہ پاک محمد نو بار بار تکدا بار بار ویندا پیا۔ ابو بکر صدیق نالے کہہ رہے ہون گے تے نالے ویندے پے ہون گے تے نالے کہہ رہے ہون گے پیار دے نال آندے پے ہون گے، دل نبی دے پیار کولوں رجدائی نہیں۔ جنوں سمجھ آئی سبحان اللہ دی آواز آئے، نالے کہہ رہے ہون گے دل نبی دے پیار کولوں رجدائی نہیں۔ سونائے ہو جیا جگ وچ لبدائی نہیں، صدیق سچا یار وچ ریا نال غار، صدیق سچا یار وچ ریانا لغار، کالا نانگ مارے ڈنگ اڈی چک دائی نہیں۔ کالا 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 نانگ مارے ڈانگ اڈی چک دائی نہیں۔ سارے کہہ لو دل نبی دے پیار کولوں رجدائی نہیں۔ سب تھلوں بار بار ڈانگ مار دا وے، ہن جو میں دسن لگا ابو بکر صدیق دی اکھاں چ پانی آ گئے، اینا پیا درد ہوندا ہے تے سب نوں کہن لگے او سپا جنہیں ڈنگ مارنی مار لے، میں آپ دے یار نو حالانا بھی کوئی نہیں، میں آپ دے یار نو جگانا نہیں، جان جان دیئے تے جائیں نا۔ احترام کنہ میرے پاک محمد دا، تھلوں پیر حالایا نہیں نا، کتے سرکار دی نیند نہ خراب ہو جائے، دات نو حالایا نہیں نا۔ انسان سنن اینی درد ہوئی، آنکھ جے پانی آیا تے پاک محمد دے سونے مکھڑے تے ڈگ پیندائے، آنکھ چوں نکلیا پانی تے سونے دے مکھڑے تے ڈگانا۔ ابو بکر جی تو تا ایتھی جنتا چ بیٹھے، سونے دا مکھڑا تکیا، سونے دا مکھڑا بار بار اکھاں چوں ڈگا پانی تے سونے دی اکھاں تے ڈگا۔ سرکار اکھاں کھولیاں ویکھیا تے یار ہوندا پیا، یار ہوندا پیا، یار پھر ہوندا۔ آکھیا ابو بکر سونیاں کی گل صدقے جاؤں سونے خیر تے ہے، آکھیاں سونیاں بار تے خیر، بار تے خیر پر تھلے کالا تنگ کیتی جاندے، بار تاں خیر تھلے کالا تنگ کیتی جاندے، ساپ ڈنگ ماری جاندے۔ سونے پیغمبر آکھیا گیا نا، سرکار نے لوابے دان لے کے نا، اپنا لوابے دان سرکار نے اڈی تے لا دیتا، اللہ نے ساپ دا زہر بھی ختم فرما دیتا ہے۔ اینا احترام کیتا میرے پاک محمد دا، درود پاک دی آواز آ جائے، ایک دفعہ سارے پڑھ لو پیار دے نال جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے دا احترام کیویں صحابہ نے کر کے وکھایا ہے. حضرت عبداللہ بن عمر کہو رضی اللہ تعالیٰ عنہ, ایک دفعہ سارے کو رضی اللہ بار والے بھی آنکھوں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مسیح تے بیٹھے سن. صحابہ نوں کہن لگے میرے والے ویکھو, صحابہ نوں کہن لگے اوے نبی پاک دے یارو سن لو, اوے نبی پاک دے صحابیوں سن لو. ایتھے بیٹھے سن سامنے مسجد دے اندر محراب دے کول بیٹھیاں بیٹھیاں اپنا سجا ہاتھ چل چکیاں نا, انج کر کے دروازے والے میرے ہاتھ والے ویکھو, اکھاں چ پانی لے آندا. کہن لگے لوگوں سن لو, اوے مدینے والیوں سن لو. ایتھے بیٹھا سا میں, ایتھے پاک محمد بیٹھے سن صلی اللہ علیہ وسلم. سرکار اپنا سجا ہاتھ چک کے آنکھیاں نا میرے صحابیوں میں جانا ارادہ کرنا اے دروازہ میں عورتاں واسطے چھڑ دیاں. ادھروں بارے بارے عورتاں آ کے جمعہ پڑھن, آ کے نماز پڑھن تے چلیاں جان. میں جانا اے دروازہ میں عورتاں واسطے خاص کر دیاں خاص. عبداللہ بن عمر کہن لگے اتنا احترام میرے پاک محمد دے بول دا, اتنا احترام میرے پاک محمد دی گل دا. حالانکہ سونے نبی حکم نہیں دیتا نا, اے نہیں آکھیا میں حکم دے رہا ایتھوں نہ لنگو, اے نہیں آکھیا, اے نہ آکھیا میں جانا میں جانا میں جانا. اے دروازہ میں عورتاں واسطے خاص چل کراں. عبداللہ بن عمر کہن لگے اوے مدینے والیوں سن لو, اللہ دی قسم اج کنے سال لنگ گئے میں دروازے وچ پیر بھی نہیں رکھے. میں دروازے جو لنگنا تے در کنار دروازے چ پیر رکھیا نہیں کادے واسطے کہ سونے پیغمبر دا حکم نہیں. سونے پیغمبر حالے سوچیا ہے نا احترام کر کے وفا دیتے ہیں میرے پاک محمد دا. او سونیا صحابہ تے احترام کیتا ہی کیتا ہے, انساناں تے احترام کیتا ہی کیتا ہے. میرے پاک محمد دا احترام اور جنگل دے درندے بھی کر دے, اور جنگل دے پرندے کر دے, اوے میرے پاک محمد دا احترام اللہ دی قسم درخت بھی کر دے سن, پہاڑ تے پتھر بھی کر دے سن. احترام نہیں پیا کردا تے شام کوٹ دا مسلمان نہیں پیا کردا. اذان پی ہوندی, ادھر اذان پی ہوندی, ادھر جمعہ پیا ہوندا ہے, ادھر ڈھول وجدا جا رہے. او لیڈر جھوٹے لیڈر پیچھے, اے جن دنیا دے جھوٹے لیڈر اللہ پاک دی قسم اے جھوٹے نے, پر ساڈا لیڈر پاک محمد سچا لیڈر ہے. سونے پیغمبر دا نام آئے نا اسے ٹائم مزہ تے دائم مسیتوں آواز آئے اشہاد ان محمد رسول اللہ. سچا مسلمان میرے پاک محمد دے نام دا احترام کر کے چھیتی مسیتے آیا. سونے پیغمبر کدن ابو جال آیا بے ایمان ہے, شرارتی سی بے ایمان ابو جال. کئی بندے ہوندے شرارت, انہاں دی ڈیوٹی شرارت کرنا. رب دا نظام ہے, رب دا نظام ہے. مدینہ پاک اندر نہ سونے پیغمبر دے زمانے تیسرا حصہ منافقاں دا سی. دوواں جہاناں دا سردار منافقاں کولوں آپ دا مدینہ نہیں صاف کر سکیا. سونا پیغمبر, لاڈلا پیغمبر, آپ دا چھوٹا جا شہر مدینہ, چھوٹا جا سی پر شان تے عظمت کنی ہے. بالکل چھوٹا جا مدینہ. تیسرا حصہ منافقین دا, تیسرا حصہ جڑے پیچھے نماز پڑھ دے سن, منہ تے مٹھے مٹھے جپیاں بھی بڑیاں سرکار نو پاندے سن, مٹھے مٹھے سن. لیکن یہ جی گل کر دے سن کہ صحابہ دے سینے ساڑ دیندے سن. اوے دل صاف کر لے, پاک کر لے, ورنہ نبی بھی جنازہ پڑھا اللہ دا نہیں معاف کرنا.
دل صاف کر ابو جال کھول کے سامنے آیا دشمن کھول کے سامنے آندا ہے نہیں مرنا ایتھے نہیں نال آندا ایک دن انہیں سوچا میں نبی پاک نو اج مذاق کرنا ہے ہاسا بنانا ہے اسی ہساں گے آپ بنو بڑا چادر بنیا تیز تراز آدھی مٹھ جے پتھر نکا جانا پتھر لکا لے چھوٹا جا پتھر ایڈا کنکر لکا گیا زور نہ پیا نب کے زور نال نظر بھی نہ باروں آویں تے سامنے آگے نہ پتہ کی آندہ ہے محمد درود پاک پھر پڑھواندہ ہے محمد کہندہ ہے سونے نبی جی لاڈلے نبی نو آندہ ہے جے نبی دس میری ہاتھ میں چکیے جے نبی دس میرے ہاتھ وچ بولو سامنے آ گیا سامنے بے ایمان سامنے آ گیا آندا جے نبی دس میرے ہاتھ وچ کیے تے ساڈے سونے پیغمبر مسکرا کنے کہہ دیو سبحان اللہ سونے پیغمبر مسکرا کنے آ فرماندے نے ابو جال بے ایمان اوے بدبختا ہون میں گل کرن لگا تے تو جواب دینا او آندا سوال تے میں کیتا تے جواب میں دیاں آکھیا نہیں تیرا سوال ہو رہے میرا سوال ہو رہے او آندا جی کرو آپ فرماندے نے ہون تو دس میں دساں کہ تیرے ہاتھ والی شے آپ ہی بول کے دسے اونے سوچیاں بھلا ہاتھ والی شے کیویں بول سکدی ہے اے تاں پتھر دے نال زبان بھی نہیں این دے نال ہونٹ بھی نہیں این دی اکھاں بھی نہیں اے کیویں بول سکدا ہے آندا اے کیویں بولے گا آکھیا تو دس میں دساں کہ بولے آندا اے بولے سونے نبی ابو جال دے ہاتھ والے ویکھیا آ فرمان لگے او مٹھ والی چیزیں چھیتی دس چھیتی بول کہ میں کونا چھیتی بول لیٹ نہ کر دس میں کونا تے بابے نے قسمیں ایتھے موتی پرو دیتے میری مٹھ وچ کی ابو جال پوچھدا میری مٹھ وچ کی ابو جال پوچھدا میری مٹھ وچ کی ابو جال پوچھدا روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ جنوں سمجھ آئی کنا احترام میرے پاک محمد او پتھر پیا کر دیں پتھر احترام پیا کر دیں میرے پاک محمد سونے آکھیا ہوئے بول میں کونا میری مٹھی وچ کی ابو جال پوچھدا روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ میرا نبی انج سجے نبیاں ساریاں دے وچ جویں چن پیا پھبدا اے تاریاں دے وچ میرے نبی دی مثال داتے ہویا کوئی نہ میرے نبی دی مثال داتے ہویا کوئی نہ چن توڑ کے وخا دے جو اشاریاں دے وچ میرے نبی دی مثال داتے ہویا کوئی نہ چن توڑ کے وخا دے جو ساریاں بولنا ہی صافانا ہے سونے پیغمبر دی شان اللہ کرے تسی سونے دی شان سن دے تے میں سناندا مر جائیے اللہ پوچھے کی کر کے آئے ہوں یا اللہ تیرے یاد دی شان بیان کر دے آئے ہوں ساریاں بولنے اور میرے سونے دی مثال دے ہویا کوئی نہ چن توڑ کے وخا دے جو اشاریاں دے وچ میرا نبی جو پھبے نبیاں ساریاں دے وچ جویں چن پیا پھبدا اے تاریاں دے وچ
میرے پاک محمد دا احترام اے پتھر بھی کر دے پینے، اے پتھر تے کینکر تے پہاڑ اے بھی احترام پہ کر دیں، احترام میرے پاک محمد دا، اے درخت بھی کر دے پینے، سونے جیسے ٹین آپ سرکار چھوٹی عمر اندر اپنے دادے نال انج کر کے جا رہے سن، ایک راہ باندھے آندے میں اکھاں نال ویکھن دیاں او درخت میں درختاں والے وینا پیاں، درخت چک دے کیوں پینے، اے درخت چک دے کیوں پینے، جے میں باہر آ کے ویکھیاں سامنے کا بچہ آ رہا جندہ نام محمد، سونے دا نام اور سونے دا نام لے سینہ ٹھار دیو درود پاک پڑھو جناب محمد، سونے دا نام سن کے اور ٹھنڈ پا دیو صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے دادا جی نوں اے یہودیاں دے اے راہ باندھے اندا باپ کون آکھیا میں آکھیا لالا نانا اندا باپ نہیں، ساڑیاں کتاباں چ لکھے آخری پیغمبران اندا نام محمد ہوئے گا، اندا چہرہ چمکتا ہوئے گا، انہوں درخت بھی چک چک کے سلام کرن گے، انہوں پہاڑ بھی سلام کرن گے، او پہاڑاں نوں کہے گا پہاڑ بھی بول پین گے، اور سن میرے پاک محمد دا احترام سونے پیغمبر آپ سرکار ان کر کے منبر تے کھڑیاں صحابیاں کیا سونیاں بارشاں نہیں پہ رہیاں، بارشاں نہیں پہ رہیاں، اسی گرمی تے آ بھی پریشان، ساڑھے جانور بھی پریشان، میرے پاک محمد اے نہیں آکھیاں اوہ چلا جاتے نو ہون چیتے آئے نانا، اوہ میرے پاک محمد اے نہیں آکھیاں اوہ جاؤ جا کے دعا منگو نانا، میرے پاک محمد جا حدیث پاک جے پڑھ کے رہے اوتھے منبر تے کھڑیاں آن فرمان لگیں اللہم اسکی بادہ کا وابہائیمہ کا، اللہ تری مخلوق پریشان اندے تیرے فرما دیں، صحابیاں دے سونے پیغمبر ان کر کے ہاتھ کیتا نا اسی بینے پیاں حالے سونے دا ہاتھ تھلیاں دا پین نالی بدل گج پینے، اور سونے دے ہاتھ دا احترام آسمان دے بدل بھی کرن، اور کون میرے پاک محمد سونے دا یار حضرت عقبہ کہن لگیں اسی افریقہ دیا لاگے جے گینا اسی چھونی لان لگیں، اگے سب بڑے سن اگے ٹھوئے بڑے آ گئے، جنگل جے شیر بول دے بین، صحابہ کہن لگے عقبہ ایتھے نہ رہیے ایتھے او شیر بول دے بین، ایتھے سب بڑے ایتھے نہ رہیے، آنکھیاں نانا ایتھے رہنا ایتھے رہنا ایتھے چھاونی بنانی، ٹھہر جاؤ میں ہونے گل کرنا، اچھی تھان دے کھو کے آندے میرے پاک محمد دا یار آندے یا حشرات الارض یا حشرات الارض نحن اصحاب رسول اللہ، اندہ میں نائیم آندہ جنگل دے شیروں اور سب کو سن لو اسی پاک محمد صحابی آئیں سونے دانا لے آئے، انہیں کسے کمانڈروں نہیں آکھیا انسانوں نہیں آکھیا، سامنے شیرے سامنے بلے سامنے حیوان سامنے چیتے دے رچ سامنے ثابت ٹھویں آندہ پہ یا حشرات الارض نحن اصحاب رسول اللہ، اور جنگل دے شروع سن لو اسی پاک محمد دے صحابیاں اسی سرکار دے منن والیاں، چھیتی نال نکل نکل جاؤ، صحابی کہنے لگا اوہ لوگوں سن لو اسی پاک محمد دا نام لے انہا احترام کیتے انہا بچے نکے بچے موچ پاکرہ تو رات سارا جنگل خالی کر دیتا ہے، صحابی آندہ میں مولا دینا پہ چھیتی نکل جاؤ، نبی دے یار انہاں آکھا تسی نبی دے یارو تسی نبی دے نوکر اسی تواڈی گل دے نوکر، صحابی آندہ میں جنگل چ گیا رات پہ گی، شیر صاحب پجے بھکھا ہونا شیر صاحب نسی، شیر صاحب نے پنجا چکیا، صحابی آکھا ٹھہرے
اور شیرہ ٹھہر جا کنوں مارن لگا جنہیں پاک محمد دا کلمہ پڑھے ہیں کنوں مارن لگا ٹھہر کندے تے ہاتھ چکی آئی میں سونے دا غلام شیر نے نیمی پا کے سلام کیتا جے تسی ہوندے غلام ہوتے جنگل دا شیر تہاڈا غلام ہے سونے پیغمبر جتھوں لنگ دے سن قسم پتھر کلمہ پڑھن لگ پہندے سن درخت چک چک کے سلام کر دے سن آپ جدھر سے گزرے پتھر بول پڑے پھر کہو سبحان اللہ آپ جدھر سے گزرے پتھر بول پڑے مٹھی میں ابو جال کے کنکر بول پڑے پہرا دے گا کون لڑائی میں ہوں آقا صدیق اکبر بول پڑے میں آقا صدیق اکبر بول پڑے آپ جدھر سے گزرے پاتھر بول پڑے مٹھی میں بوجھال کہ کنکر بول پڑے مرحب کے جب کر دیے سر کے دو ٹکڑے میں ہوں اللہ کا شیر حیدر بول پڑے میں ہوں اللہ کا شیر حیدر بول پڑے میں ہوں اللہ کا شیر حیدر بول پڑے دونوں یار جب غار سور جے گئے لاڈلے دے یار پیغمبر سونے دے یار گل آخری سن لو دو میں سرکار دے لاڈلے یار غار جے گئے نا سونے دا احترام کر دیاں مکڑی بھی آ گئی تے کبوتر بھی آ گئے میں کتاب جو پڑھے مکڑی نے جالا لائے تے کبوتر بول دے نہیں سی کتے پاک محمد دی نیند نہ خراب ہو جائے اتنا احترام سونے دا قرآن نے آکھا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اللہ سونے دا احترام کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا اور الحمدللہ رب العالمین